الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا. سارے اودے دری اتے انج رکھیے، سارے اودے دری اتے انج رکھیے، جویں نبی پاک دے بلال رکھیا، جویں نبی پاک دے بلال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا. جیڑا سب کچھ اودے دین اتوں وار دیندا اے، جیڑا سب کچھ اودے دین اتوں وار دیندا اے، اونوں رب کدے نہیں کنگال رکھیا، اونوں رب کدے نہیں کنگال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا. روندے رہے امت لئی رب اگیوں، روندے رہے امت لئی رب اگیوں، کنا ساڈا سونے نے خیال رکھیا، کنا ساڈا آقا نے خیال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا. ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں،
پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، سب تو پہلے میں اپنے اللہ احکم الحاکمین دا شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاملین، منتظمین، احباب جماعت، بڑی مسجد دے امام و خطیب، بالخصوص محترم بھائی عبدالحمید صاحب، بھائی انس صاحب، دیگر رفقا، اللہ تعالیٰ تمام دیاں منتاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لیں۔ پچھلے دنوں دے اندر ایک دفعہ وعدہ ہویا سی درس قرآن دے حوالے نال، بس غلط فہمی ہو گئی۔ میں سمجھیا کہ 21 تاریخ ہے، بھائیاں نے سمجھیا کہ 20 تاریخ ہے، وہ دے اندر ذرا مسئلہ بن گیا سی، نہیں حاضر ہو سکیا۔ بہرحال اللہ تہاڈی محبت بھی قبول کرے تے اللہ ساڈے سفر بھی قبول کر لے۔ ارادہ رکھدا سی کہ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب تہاڈے سامنے بیان کراں، مگر چونکہ آج خطبہ جمعہ مبارک دے اندر محترم شیخ عثمانی صاحب تو سیرت عمر فاروق رضی اللہ عنہ سنا کے گئے، میں جو معروضات تواڈے سامنے رکھاں گا انشاءاللہ اس ہی توجہ نال سماعت فرماؤ تو بڑا فائدہ ہوئے گا۔ اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ تعالیٰ دی یہ بھی ہے کہ اللہ تعالیٰ مسکراندے نے، اللہ تعالیٰ تبسم فرماندے نے۔ اللہ تعالیٰ کیویں مسکراندے نے؟ جویں اسی کہہ کے لا کے ہسنے ہاں نا، اللہ تعالیٰ انج نہیں مسکراندے۔ اللہ رب العالمین اونج مسکراندے نے جویں اللہ تعالیٰ دی شان دے لائق ہے۔ اللہ تعالیٰ خود مسکراندے بھی نے اور مسکران والے عمل نو پسند بھی فرماتا ہے۔ یہی وجہ ہے کہ حدیث پاک کے چاندہ ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ دو مسلمان جدوں آپس وچ ملاقات کردے نے، ایک دوسرے نو خندہ پشانی نال مسکرا کے جدوں سینے لاندے نے، اللہ انہاں نو صدقے دا ثواب عطا فرما دیندے۔ اللہ خود بھی مسکراندے نے اور مسکران والے عمل نو پسند بھی کردے۔ وہ بھی کوئی حال نہیں بھی بندہ ہر ویلے غصے نال ہی بھریا رہے، ہر ویلے بندے دے 12 ہی بجے ہون، نہیں، چہرے تے بندے دے رونق بھی ہونی چاہیے، تبسم بھی ہونا چاہیے۔ اللہ تعالیٰ کدوں مسکراندے نے؟ اللہ اپنے محبوب بندیاں نو ویکھ کے مسکراندے نے، اللہ اپنے پیاریاں نو ویکھ کے مسکراندے نے۔ اور یاد رکھو جڑے بندے نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ تعالیٰ اس بندے دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیتے۔ اور فرمایا جڑے بندے وال ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ انہوں جہنم دی آگ تو آزاد کر دیندے۔ اور اگلے الفاظ بھی موجود نے، فرمایا جڑے بندے وال ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین، اللہ تعالیٰ اس بندے تے جنت نو واجب فرما دیندے، وہ پکا جنتی۔ ہن ایک گلاں سنن دے بعد میرے دل اندر بھی یہ خواہش پیدا ہوندی ہے اور تواڈے دل وچ بھی یہ خواہش پیدا ہوندی ہے، کاش اسی بھی ایسے خوش نصیب بن جائیے کہ اللہ تعالیٰ سانوں بھی ویکھ کے مسکران لگ جان، اللہ سانوں بھی ویکھ کے تبسم فرمان۔ مومناباد دے مومنوں، اگر تسی چاہتے ہو نا کہ اللہ تعالیٰ تانوں ویکھ کے مسکران لگ جان، پھر اج دی گفتگو نو انتہائی توجہ نال سماعت کرو۔ میں عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے، میں تانوں 2-4 عمل ایسے دسنے نے انشاءاللہ اج، اگر تسی کرن لگ جاؤ گے تو اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان گے۔
اللہ تمہیں ویکھ کے تبسم فرمان گے۔ دنیا دا یہ دستور ہے، انسان انہوں ویکھ کے مسکراندا ہے جہدے نال بندے نوں محبت ہوندی ہے، جہدے نال بندے نوں پیار ہوئے نا، بندہ انہوں ویکھ کے خوش ہو جاتا ہے، چہرے تے رونق آ جاتی۔ اللہ تعالیٰ بھی انہوں نے ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ نوں محبت ہے، جنہاں نال اللہ تعالیٰ نوں پیار ہے۔ پتہ لگا اگر اسی چاہنے ہیں کہ اللہ سانو ویکھ کے مسکرائے تو پھر سب تو پہلے سانو اللہ تعالیٰ دی محبت حاصل کرنا پے گی، اللہ دا پیار حاصل کرنا پے گا۔ اللہ دی محبت، اللہ دا پیار سانو کیویں حاصل ہوئے گا، بس یہ تے ذرا توجہ فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا محبوب سونیا تسی فرما دیو، تسی بیان کرو نا اپنی امت دے لوگانو میرا فرمان سناؤ جڑے لوگ چاہتے ہیں ان کنتم تحبون اللہ، اللہ تعالیٰ سڑھن محبت کرن لگ جان، اللہ دا پیار حاصل ہو جائے، اسی اپنے مالک دے محبوب بندے بن جائیے۔ جنہ لوگاں دی خواہش ہے، جنہ لوگاں دی تمنا ہے، انہاں لوگاں نوں اعلان کر دیو فتبعونی، وہ تہاڈی اتباع کریا کرن، تہاڈی فرما برداری کریا کرن۔ حضرات محترم توجہ کریا جی، غور کریا جی، قرآن پاک دا تسی مطالعہ کر کے دیکھو، اللہ تعالیٰ نے کئی ایک مقامات تے لفظ اطاعت بولے ہیں، اتھے اللہ نے لفظ اتباع بولے ہیں۔ اللہ اکبر، اگرچہ معنی مفہوم دے اعتبار نال دونوں جملے ایک جیسے ہی نے، مگر میں سادے لفظ ہے تو سمجھاوا۔ اطاعت دا معنی ہے اللہ دے رسول دا کہنا مننا، نبی پاک دے آکے لگنا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جو فرما دے ساتھ تسلیم خام کر لینا، اے اطاعت مصطفیٰ ہے، اے میرے پیغمبر دی تابعداری ہے، اے میرے نبی دی اطاعت ہے۔ اطاعت پتہ ہے کس چیز دا نام ہے؟ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ مولا کریم فرماتے ہیں میرا پیغمبر جو تنوں دے دے وہ تسی لے لیا کرو، جتوں میرا نبی تنوں روک دے وے اتھوں روک جایا کرو، بات آ جایا کرو۔ یہ ہے اطاعت مصطفیٰ، اللہ دے نبی جو فرما دے انہوں مان لینا ہے، جتوں روک دے اتھوں روک جانا ہے۔ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو، ادھر فرمانے محمد ہو، ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اطاعت مصطفیٰ اتھے اللہ تعالیٰ فرماتے نے فتبعونی، میرے نبی دی اتباع کرنی ہے۔ اتباع دا معنی نبی پاک دی پیروی کرنا، سادے لفظیں سمجھاوا، نماز اس انداز نال پڑھنا جویں میرے پیغمبر نے پڑھی ہے، حج اس انداز نال ادا کرنا جویں میرے پیغمبر نے کیتا ہے، اپنی زندگی دے شب و روز اس انداز نال گزارنے نے جویں آمنہ دے لال نے گزارے نے، اپنے بیوی بچیاں دے بوجھ دا سلوک کرنا ہے جویں میرے پیغمبر نے کیتا، اپنے رشتہ داراں نال بوجھ دا سلوک کرنا ہے جویں میرے پیغمبر نے کیتا، اپنے محلے داراں نال بوجھ
دا سلوک کرنا ہے جی میرے پیغمبر نے فرمایا. ایدی وضاحت بھی اللہ کے قرآن اندر اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ رب العالمین فرماتے ہیں تحقیق اہل ایمان واسطے اللہ اکبر انہاں لوگاں واسطے جڑے اللہ دی وحدانیت تے ایمان لے کے آئے, قیامت دے دن تے ایمان لے کے آئے, اللہ کا ذکر کرنے والے, اللہ کا شکر کرنے والے, ایسے اہل ایمان واسطے اللہ تعالی نے میرے پیغمبر دی زندگی نو نمونہ بڑھا دیتا ہے, اس ویسنا بڑھا کے پیش کیتا ہے, ایک آئیڈیل دے طور دے پیش کیتا ہے. میرے مسلمان بھائی اللہ دے نبی دی اتباع کریا کر. دنیا دے اندر میرے نبی دی ہستی ایسی ہستی ہے اللہ اکبر جنہ دی اتباع جنہ دی تابعداری میرے تیرے تے فرض کر دی گئی ہے. اللہ اکبر طریقہ میرے نبی دا اپنانا ہے. اور یاد رکھو اہل ایمان اللہ اکبر جدوں تک تواڈے عمل دے اندر میرے نبی دا طریقہ موجود نہیں ہوئے گا اللہ تعالیٰ تو کدی تواڈی نیکی قبول نہیں کرے گا. اللہ دی بارگاہ دے اندر اللہ اکبر اعمال دی قبولیت دی کوئی شرائط نے, ایویں کوئی نیکی اللہ دی بارگاہ قبول نہیں کی جاتی. بہت ساری شرائط نے مگر موٹیاں موٹیاں میں تمہیں چار گلاں دساں جڑے بندے اندر چار خوبیاں موجود نے اودیاں نمازاں قبول نے. جڑے بندے اندر اے چار خوبیاں موجود نے اودیاں حجاں زکاتاں قبول نے. اگر انہاں چاراں دے وچوں ایک وچ بھی کمی آ گئی اللہ دی قسم ہے اس بندے دی نیکی اللہ نو قبول ہی کوئی نہیں. بھاویں احد پہاڑ جڑی بڑی نیکی ہوے اللہ اکبر. پہلی شرط عقیدہ توحید دا ہونا ضروری ہے. اگر عقیدہ توحید نہیں تے پھر نمازاں کام نہیں آن گیاں, حجاں زکاتاں کام نہیں آن گیاں. عقیدہ توحید ضروری ہے. اللہ اکبر. عقیدہ توحید پتہ ہے کس چیز دا نام ہے؟ اللہ دی وحدانیت ایمان رکھنا, اللہ دی ذات دے اعتبار نال بھی کر لیے, اللہ تعالیٰ صفات دے اعتبار نال بھی واحد نے اللہ اکبر. اور اللہ تعالیٰ دی عبادت دے اندر بھی کسی نو شریک نہیں بنانا. عبادت کلے اللہ دی کرنی ہے. قولی عبادت بھی اللہ دی, مادی عبادت بھی اللہ دی, بدنی عبادت بھی اللہ دی. اللہ وحدہ لا شریک ہے. عقیدہ توحید اپنا لے پھر تیریاں نیکیاں قبول نے. وگرنہ اگر عقیدہ توحید نہ ہویا تے پاویں پھر ابو جہل بیت اللہ دے 56 حج کر کے بوے اللہ تعالیٰ نو دی نیکی کوئی قبول نہیں. حاجیاں نو گرمی دے موسم وچ ستو کھول کے پلاوے اللہ نو دی کوئی نیکی قبول نہیں. آن والے پردیسی حاجیاں نو جاندی وار سوٹ تحفے اندر دے اللہ نو دی کوئی نیکی قبول نہیں. اللہ تعالیٰ عقیدہ توحید والے دی نیکی قبول کرتا ہے. اللہ اکبر. دوسری صفت دوسری خوبی عمل کرنے والے دے اندر پتہ ہے کیڑی ہونی چاہیے؟ عمل کرنے والا بندہ مخلص ہونا چاہیے. وہ بندہ اللہ دی رضا واسطے نیکی کرے. جیڑی نیکی اللہ دی رضا واسطے کیتی جائے گی اللہ انہوں شرف قبولیت نال نوازیں گے. تے جیڑی نیکی وکھان واسطے کیتی جائے گی, جیڑی نیکی ریاکاری واسطے کیتی جائے گی او تے الٹا ببال جہان بن جائے گی. اگر اللہ دی رضا نہیں, اخلاص نیت نہیں, پھر شہید دی شہادت بھی کام نہیں آئے گی, خطیب دی خطابت بھی کام نہیں آئے گی, پھر سخی دی سخاوت بھی کام نہیں آئے گی. عقیدہ توحید بھی اپنا ہے اور دل اندر اخلاص بھی پیدا کرنا ہے. عمل اللہ دی رضا واسطے کرنا ہے. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اللہ اکبر. فرمایا محبوب اعلان کرو نا میری نماز, میری قربانی, میرا جینا, میرا دنیا چھڑ کے چلے جانا جو کچھ بھی ہے میرے اللہ واسطے ہے. اللہ اکبر. اخلاص نیت پیدا کرنا ہے. دوسرے نمبر دے حضرات, تیسرے نمبر دے اللہ تعالی نے اس بندے دی نیکی قبول ہے. اللہ اکبر. جڑا بندہ رزق حلال کمانے والا ہے, رزق حلال کھان والا ہے, حرام خور دی بھی اللہ تعالی نے کوئی نیکی قبول نہیں. اللہ اکبر. حرام خور بندہ حج کرے, زکاتاں دے, عمرے کرے,
اللہ تعالیٰ دے حج دی عمر قبول ہی نہیں کرتے. جان دیو جڑا بندہ حرام دا ایک لقمہ کھا لینا ہے اللہ تعالیٰ 40 دن تک اس بندے دی کوئی نیکی قبول نہیں کرتا. اللہ اکبر. اس واسطے بھیڑیو حرام تو بچ جاؤ, حرام دے قریب نہیں جانا. وہ حرام سود دی حالت اندر ہوئے, وہ حرام رشوت دی صورت ہوئے, وہ حرام جناب جوے دی صورت ہوئے, وہ حرام اشیاء دی صورت ہوئے, کسی غریب یتیم دا پلاٹ ہڑا پکڑن دی صورت اندر ہوئے. حرام کھائیں گا تیریاں نیکیاں تباہ ہو جان گیاں, برباد ہو جان گیاں. اللہ اور رزق حلال والی نیکی اللہ قبول کرتا ہے. تے رزق حلال ہوئے نا پھر اللہ رنگ لاندا جے. صحیح بخاری وچ لکھیا ہے جڑا بندہ رزق حلال محنت مزدوری کر کے رزق حلال وچوں ایک کھجور اللہ دے رستے صدقہ کرے, اللہ اپنے ہاتھ وچ لے کے اس کھجور نو پال دے نے, اس قدر پال دے نے کہ وہ کھجور اللہ مثل احد پہاڑ بنا دیندے. رزق حلال وچوں جڑی نیکی کیتی جائے. حرام خور دی اللہ نو کوئی نیکی قبول نہیں. حرام خوری تو بچنا اور جو تیسے عمل اللہ دی بارگاہ جو ہی قبول کیتا جائے گا جڑا میرے نبی دی سنت دے مطابق ہوئے گا, جڑا میرے نبی دے طریقے تو ثابت ہوئے گا. اگر میرے نبی دا طریقہ نہیں, میرے نبی تو ثابت نہیں, پھر وہ عمل مردود ہے, پھر وہ عمل دا کوئی فائدہ نہیں. وہ عمل وہ پہاڑ جتنا مرضی کیوں نہ ہوئے, طریقہ میرے پیغمبر دا اللہ اکبر فتبعونی, اتباع کرنی ہے میرے آمنہ دلال دی, پر میں اتباع کرنی ہے میرے پیغمبر دی. اللہ اکبر نے کی ہوئی قبول ہے جڑی میرے نبی دی سنت کے مطابق ہوئے. اگر غیر دے طریقے اپنائیں گا یا اپنی من مرضیاں کریں گا امان برباد ہو جان گے. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. مولا کریم فرماتے ہیں اے اہل ایمان اللہ تے اللہ دے رسول دی اطاعت کریا کرو, اپنی من مرضیاں کر کے, اپنی خواہشات کی پیروی کر کے اپنے اعمال نو برباد نہ کر لیا جے, نیکیاں نو ضائع نہ کر لیا جے. پتہ لگا میرے مسلمان بھائیو نیکی اللہ دی بارگاہ وچ وہی قبول ہے جڑی میرے نبی دی سنت دے مطابق ہوئے گی. اللہ بندے تے کہندے نے مولوی صاحب ایویں تسی گلاں کردے رہندے ہو, ایڈی کیڑی ضرورت ہے, کام تا سی نیکی دا ہی کیتا ہے نا, کام تے خیر والا ہی کیتا ہے نا. او بھائی اس بات نو سمجھو, او کام خیر تے نیکی والا ہو ہی نہیں سکدا. او نیکی نہیں جڑی محبوب نے کیتی نہیں, او کتھوں نیکی آ گئی. اخے جی نیکی کام تے اخے نیکی دا ہی کر ہے. مثال دے طور تے اے ہن اسی مغرب دی نماز اللہ دی توفیق نال پڑھیے تے کنیاں رکعتاں پڑھیاں جے فرض, تے عصر دے کنے پڑھے سی, عشاء دے کنے پڑھنے نے, تے مغرب دے 3 پڑھی بیٹھے ہو. بندہ ہن سوچے بھی نیکی بہتی لبے گی, اجر بہتا لبے گا, قرآن بہتا پڑھیا جائے گا, سجدے بہتے ہون گے, تے مغرب دے بھی بندہ 4 ہی پڑھ چھڑے. اللہ کہنا میں 3 بھی قبول نہیں کرنے. کیوں؟ اللہ دے محبوب پیغمبر نے 3 پڑھے نے, تسی کون ہوندے ہو, اسی کون ہونے ہیں انہوں نے 4 بڑھا دے گے. ایسا نہیں ہو سکتا. بندے طویلاں پیش کر دینے, لو جی پڑھیا تے قرآن ہی ہو کی گیا ہے, تو انہوں ایویں مولویاں نے او بھائی پڑھیا قرآن ہی ہے پر جتھے پڑھے تھے محبوب دا طریقہ نہیں. اخے نہیں جی جتھے مرضی پڑھو, تے بندہ جانور ذبح کرے تے کی پڑھدا پلا بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر. تے بندہ ہن کہے نیکی بہت ہی لینی ہے, تے بندہ شروع ہو جاوے چھری پھڑ کے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط, پوری سورت پڑھ چھڈو, پورا قرآن پڑھ دیو. ایمان نال دسو اے جانور حلال ہے تے پڑھیا تے قرآن ہی ہے, تسی سارا قرآن پڑھ چھڈو خا نہیں حلال ہوئے گا, کیونکہ محبوب نبی دا طریقہ ہی نہیں. عمل و قبول ہے جڑا نبی پاک دا طریقہ ہے, صحابی رسول ہے, اہل توحید ہے, اللہ دی رضا واسطے رزق حلال وچوں انہیں اپنا جانور ذبح کیتا ہے. کار عید دی نماز تو پہلے دیتا ہے. محبوب فرماندے نے گوشت حلال ہے, قربانی نہیں ہوئی, کیونکہ ساڈا طریقہ بعد وچ. نبی پاک علیہ السلام دا طریقہ ہوئے گا تے پھر نیکی قبول ہوئے گی. لہذا عقیدہ بڑھا لو. ایک میں بہتا وڈا عالم نہیں, طالب علم جہاں ایک گل تانوں سادے لفظاں سمجھاواں. او میرے بھائیو, اگر ہر بندے اپنی مرضی دا ہی دین بنانا سی, اپنی مرضی دی ہی نیکیاں کرنیاں سی, پھر نبی دے آن دی ضرورت ہی کوئی نہیں سی. اپنی مرضی تو پھر لوگ چلائی جاندے سن نا.
اللہ دے نبیاں رسولاں پیغمبراں دا دنیا تے آن دا مقصد ہے لوگاں نو اللہ دی عبادت دا ول دسن، لہذا نبی پاک دا طریقہ اپناؤ۔ اللہ رب العالمین فرماندے نے فتبعونی، میرے پیغمبر دی اتباع کرنی ہے۔ مینوں بڑا افسوس ہوتا ہے، بڑا دکھ ہوتا ہے جدو لوگ میرے نبی دا طریقہ چھڑ کے غیراں دا طریقہ اپناندے نے۔ اپنی ماں ویریا تو میرے نبی وچ کمی کیڑی ویکھ لئی ہے، تو میرے نبی وچ معاذ اللہ استغفر اللہ نقص کیڑا ویکھ لیا ہے۔ اللہ دی قسم ہے میرا پیغمبر ہر لحاظ نال یاد آئے، ہر لحاظ نال کامل و اکمل ہے۔ اللہ تعالی نے میرے نبی نو کامل و اکمل بنایا ہے، کمی کہنا تیرا ولی چھڈی کوئی نہیں۔ پھر کیویں تیرا دل کردا ہے غیر والے پاسے جان دے، نہ نہ کریا کر، طریقہ میرے نبی دا اپنا لے۔ اگر میرے نبی دی سنت اپنائے گا پتہ ہے کی ہوئے گا، غیراں دا طریقہ اپنائے گا پھر میرے نبی دی جناب نسبت کھو بیٹھے گا۔ اگر میرے نبی دی سنت اپنائے گا، آقا فرماتے ہیں من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جڑا بندہ میری سنت نال پیار کردا ہے گویا وہ میرے نال پیار کردا ہے، جس نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ، وہ جنت وچ میرے نال ہوئے گا۔ اللہ اکبر، لہذا طریقہ میرے پیغمبر دا اپنانا ہے۔ اللہ اکبر، توجہ کریا جے، اگر تسی تھوڑا جا ذوق دا اظہار کرو میں تانوں ایک ترانہ سناواں پیار والا محبت والا۔ ادائیں آپ کی وفائیں آپ کی، ادائیں آپ کی وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہے۔ وہاں سے ہے شروع نبی کی عظمتیں، وہاں سے ہے شروع نبی کی عظمتیں، جہاں پہ سوچ بھی بڑی محال ہے۔ ادائیں آپ کی، ادائیں آپ کی، ان کی ہر ایک ادا کو خدا نے دیکھو کیسے سجایا، ان کی مدحت میں سارے کا سارا رب نے قرآن بنایا۔ اندھیرے کھو گئے اجالے ہو گئے، اندھیرے کھو گئے اجالے ہو گئے، میرے حضور کا ایسا جمال ہے۔ ادائیں آپ کی، اللہ تعالیٰ فرماندے نے فتبعونی، میرے نبی دی اتباع۔ اللہ جی اے جنہیں بندے جناب آ کے بیٹھے نے مومنہ باپ دے گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائی، اللہ جی اگر اسی نبی پاک دی اتباع کریے، حضور دا طریقہ اختیار کر لیے، پھر سانو ملے گا کہ اللہ فرماندے نے یحببکم اللہ، اگر تسی میرے نبی دا طریقہ اپنا لو پھر میں اللہ تعالیٰ پیار کرن لگ جاواں گا، اللہ تعالیٰ محبت کرے گا۔ تے مومن آبادیو پتہ ہے پھر اللہ تعالیٰ دا پہلا احسان تواڈے تے کی ہوئے گا جدوں اللہ تعالیٰ اپنا محبوب بنان گے۔ اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تواڈے سابقہ گناہاں نو معاف کر دین گے۔ اللہ تواڈیاں غلطیاں تے تواڈے ایباں تے رحمت دے قدم پہ چلن گے۔ پتہ لگا اللہ دی محبت چاہیے، اللہ دے محبوب بندے بننا چاہنے ہاں کہ اللہ سانو ویکھ کے مسکرائے، پھر میرے نبی دی اتباع کرنی ہے، نبی پاک دی پیروی کرنی ہے۔ آؤ ہن ذرا توجہ کریا جے، غور کریا جے، پہلا خوش نصیب جنوں ویکھ کے اللہ تعالیٰ مسکران لگ پیندے نے، جنوں ویکھ کے اللہ تعالیٰ تبسم فرماندے نے۔ حضرات محترم پہلا خوش نصیب ہے عقیدہ توحید دے کار بند رہن والا، عقیدہ توحید دے ڈٹ جان والا۔ مومن آبادیو عقیدہ توحید دے کدی کمپرومائز نہ کریا جے، عقیدہ توحید دے ڈٹ جایا کرو۔ عقیدہ توحید رکھن والے نو اللہ ویکھ کے مسکراندا جے، جڑا بندہ اللہ دی ذات نال شرک نہیں کردا، اللہ دی ذات نال غیر نو شریک نہیں بناوندا، دنیا وچ رابطہ نے بھی مار دیے، لوگ گلاں بھی کردے نے، مخالفت بھی کردے نے، لوگ برادری والے رشتے ناتے بھی توڑ دیندے نے، مگر وہ عقیدہ توحید ڈٹ جاندا ہے، یعنی ایسا ایمان بناتا ہے کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ
अल्ला तखाफू वला तहज़नू वअबशिरू बिल जन्नति अल्लती कुंतुम तुअदून। अल्लाह ताला फरमाते ने ओ लोग जिन्ना क्या साडा रब है फिर हमेशा बड़ियां आईयां मुसीबतां बड़ियां आईयां मगर अल्लाह ताला दे उन्हां बंदियां ने अकीदा तौहीद को पीछे नहीं हटे बल्कि इस्तकामत इख्तियार कीती है। बच्चे दिवा करा दीते पर अकीदा तौहीद तो पीछे ना हटे। मापे छड़ने पै गए अकीदा तौहीद तो पीछे ना हटे। बदन छड़ने पै गए अकीदा तौहीद तो पीछे ना हटे। अकीदा तौहीद ते डट जा ना परेशान होया कर छोटे छोटे मामलात अंदर। अगर सच्ची पूछो ना मोमनाबादियो फैसलाबादियो साडे ते एडी वड्डी अज़मैश आई कोई इतने दुखों का सामना सानू करना ही कोई नहीं पिया। अल्लाह का कुरान कहता है अम हसिबतुम अन तदखुलुल जन्ना तुसी की समझदे जे तुहानू जन्नत मुफ्त च लभ जाएगी। अल्लाह नू राज़ी करने वास्ते इंज दे भी दुनिया तो गुजर गए ने अकीदा तौहीद दी वजह करके उन्हां दे सिरां ते लोहे दे आरे ही चला दिते गए सन। कई इंज दे भी गुजर गए ने जिन्हां दे बदन अंदर लोहे दे किल रोक दिते गए सन। कई इंज दे दुनिया विचों गुजर गए ने मार मार के जिन्हां दी अंतड़ियां बाहर कढ दित्तियां गईयां सन। कई इंज दे दुनिया तो गुजर गए जिस्म दे एक एक जुज़ नूं अलहदा कर दिता गया सी। कई इंज दे दुनिया तो गुजर गए मार के अग दीयां बनियां होईयां सलाइयां उन्हां दी अखां ही कढ दित्तियां गईयां सन। कई इंज दे भी दुनिया तो गुजर गए ने जिन्हां नूं जनाब दो होठां नाल बन के उन्हां नूं जनाब दो टुकड़ियां दी तकसीम कर दिता गया सी। कई इंज दे दुनिया तो गुजरे जिन्हां नूं बेयारो मददगार सूली ते चढ़ा दिता गया। ओए कदी तकिया कर कदी गौर करया कर सहाबा दी सीरत ते नबी पाक दे यारां दियां कुर्बानियां ते वेख मेरे नबी दा खबाब अंगारियां ते किवें लिटा दिता गया। वेख मेरे नबी दा खुबैब सूली ते चढ़ा दिता गया। वेख मेरे नबी दी सहाबिया जुनैरा रज़ी अल्लाह तआला दी अखां कढ दित्तियां गईयां। वेख मेरे नबी दी सहाबिया सैयदा सुमैया रज़ी अल्लाह तआला अन्हा दे बदन दे दो टुकड़े कर दिते गए। दस ना मैनू नबी पाक दी बेटी ज़ैनब रज़ी अल्लाह तआला दे पेट च नेज़ा क्यों मारिया गया। दस मेरे नबी दे गले च साफे कादे नहीं पाए गए। दस मेरे नबी दी कमर ते ओढ़नियां क्यों रखियां गईयां। दस तैफ वालियां मेरे नबी नूं पत्थर कादे नहीं मारे सन। दस मेरे नबी दे चचा हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला दे जिस्म दे एक एक जुज़ नूं कट कट के अलहदा कीता गया। उन्हां दे नक दी ऊंटां नूं कट के हार बना दे गए। ये सारियां कुर्बानियां कादे लई। वेख मक्का दी सरजमीन ते मेरा हबशी बिलाल गरम रेत ते लिटाया गया। कदी नुकीले पत्थरां ते घसीटिया गया। भारी पत्थर सीने ते रख के ते मेरे बिलाल नूं सज़ावां दित्तियां गईयां। उमैया बिन खलफ जिहड़ा है ना हज़रत बिलाल रज़ी अल्लाह तआला दे सिर ते तलवार लैके खड़ा होया है। अज डोल जाना निक्कियां निक्कियां गल्लां ते घबरा जाना छोटियां छोटियां बातां ते लोग इंज हो गया ते बरादरी नाराज होंदी है ते रिश्तेदार दूर पे जाते ने। ऐ बिलाल है हज़रत मोहतरम काले रंग वाला मां भी गुलाम है एदा बाप भी गुलाम है ते कोई नहीं मेरे बिलाल दा जनाब ते संगी साथी कोई नहीं मेरे बिलाल रज़ी अल्लाह तआला दे कोल आके मेरे बिलाल दी हमायत करने वाला। चंद लोग मुसलमान होए ने भी गरीब ने। अल्लाहु अकबर सारे जड़े ना अपनी जगह ते परेशानियों च मुबतला होए ने अज़मैशां च मुबतला होए ने ते मेरे बिलाल नूं ज़मीन ते लिटा लिया। मुशरिकीन मक्का ने इतना मारिया गम दे वेले तेरियां अखां विचों आंसू गिरदे ने। मेरे बिलाल दा सारा जिस्म जख्मी है एक एक जख्म विचों खून दे आंसू गिरदे पे ने। अल्लाहु अकबर ते उमैया सिर ते तलवार लैके खड़ोता है। दस ना बिलाल हुण तेरा की ख्याल है। बिलाल हुण दस ना अगर तू मेरी गल ना मनी ना ते मैं तेरी तलवार मार के तेरी तौण ला देनी है। बिलाल चल मेरी गल मनना अल्लाह नूं भी मनी जा मेरे लात नूं भी मनी जा मेरे मनात नूं भी मनी जा उबंदी दी पूजा करया कर। बिलाल मैं तेनू आजाद कर दियांगा। बिलाल मैं तेनू छड्ड दियांगा तेनू दिरमो दिनार भी दियांगा। अगर बिलाल ना मनियो तेरा फैसला मेरे सामने आन दी देर। अगर इनकार करेगा मैं तेरी तौण ला दियांगा। अगर तू इजहार करेगा मेरी गल मन जाएगा ते आजादियां दे छड्डांगा। निक्कियां निक्कियां गल्लां ते डोल जाण वालिओ मेरे बिलाल रज़ी अल्लाह तआला दी अज़मत ते गौर कर। इहनूं कहंदे ने अकीदा तौहीद ते डट जाण वाला। अल्लाहु अकबर ते मेरे बिलाल ने अपनी सारी कुव्वत नूं जमा फरमाया ते फरमांदे ने अल्लाहु
حد اللہ ہی کوئی ہے امیہ جان نہیں دیتی ہے نا جے لے لیں گا تو کی ہو جائے گی اور جدو میں اس جان دا کی کرنا جیدے چیمان ہی کوئی نہ ہوئے اللہ اکبر ذات محترم نا مسلمان بھائیو امام دا سودا نہیں عقیدہ توحید دے ڈٹ جانا ہے اگر ڈٹ جاؤ گے عقیدہ توحید دے پھر اللہ پیار کرے گا اے میرے بلال نہیں ویکھ لو ماڑا بندہ غریب بندہ کالے رنگ والا بندہ پر عقیدہ توحید دے ڈٹیا میرے رب نے ایڈی شان عطا کیتی ہے چلدا مکے دے نکیلے پتھراں تے پیا ہے اللہ دے ٹرن دیاں آوازاں جنت دیاں ہوراں نوں سنائی جاندا ہے ہائے ہائے کمال کہ قربان جائیے حضرت بلال حبشی رضی اللہ عنہ دی سیرت دے تانوں پیار دی ایک گل سناواں حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اونتے اذان تک لے آقا پوچھتے جنت دے اندر ٹرتا کون اے ہور پیا ٹرتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا ٹرتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے جس نے سونا کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لاگے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چکل لاگے کلمہ نہیں چھڑنا اے بلال گیا او تسی ویکھ لو اپنا دل لاگے رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا ہر سونے مکھڑے تے دل لاگے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سونا بلال تکے آئے آقا پوچھتے جنت دے اندر ٹرتا کون اے ہور پیا ٹرتا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا عقیدہ توحید تے ڈٹ جانا ہے رزلٹ پتہ ہے کی نکلے گا سارے دکھ تانوں ادوں بھولن گے جدوں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر لوکاں نوں گروہ در گروہ لے آندا جائے گا ایک بہت بڑا لشکر ایک جان تے رک جائے گا ٹھہر جائے گا آواز آئے گی تسی اگے کیوں نہیں پہ آندے قدم کیوں نہیں بڑھاندے کہن گے جی اسی اہل توحید اللہ تعالیٰ دی وحدانیت تے ایمان رکھن والے ساڈے رب دا حکم آئے گا اسی ادوں اگے ودنا ہے آواز آئے گی رب دے بڑے تابعدار ہو کیا اللہ دی ذات نو ویکھیا جے اللہ دی ذات دا دیدار کیتا جے کہن گے جی ہجے نہیں ویکھیا اج امید ہے مولا دیدار کرا دین گے اس واسطے تے دنیا تے مارا کھاندے رہے ہاں ازمائشاں برداشت کرتے رہے ہاں اجے تک اللہ دی ذات دا دیدار کوئی نہیں کیتا آواز آئے گی اگر خالق کائنات اپنے نور دے سارے پردے ہٹا کے تواڈے سامنے آ جان تے اللہ دی ذات نو ویکھ کے پہچان لو گے تسی جان جاؤ گے اہل توحید کہن گے جی بالکل پہچان لواں گے اسی فوراً ہی پہچان لواں گے کہن گے یار بڑے عجیب لوگ ہو ایک پاسے کہندے اسی رب نو ویکھیا ہی نہیں دوسرے پاسے کہندے اسی فوراً پہچان لواں گے کیویں پہچانو گے جدوں تانوں پتہ ہی کوئی نہیں تے آواز دین گے اہل توحید اسی کیوں نہ پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں اللہ دی مثل ہی کوئی او واحد ہے اللہ تعالیٰ دی مثال ہی کوئی نہیں اللہ تعالیٰ بے مثال نہیں حضور فرماندے نے جدوں اہل ایمان جملہ بولن گے اللہ ویکھ کے انہاں نوں مسکران لگ جان گے
اللہ تعالیٰ ویکھ کے تبسم فرمان گے واہ میرے بندے دنیا تے بھی میری توحید دی خاطر مارا کھاندے رہے آج بھی یہ نہ دا ایمان ہے اللہ دی کوئی مثل نہیں اللہ دا کوئی شریک نہیں اللہ انہوں ویکھ کے مسکران لگ جان کے میں پہلے آکھیا ہے جنہوں اللہ ویکھ کے مسکرا دے او دے تے جہنم دی آگ بھی حرام ہے اللہ اکبر او دے گناہ بھی معاف نے اور جنت دا بھی مہمان بن جائے گا اس واسطے عقیدہ توحید تے ڈٹ جو دعا کریا کرو اے خالق کائنات اللہ سونیا بس زندہ رکھی عقیدہ توحید دے موت دیوی عقیدہ توحید دے کامیابی عقیدہ توحید اندر ہے حضرات محترم دوسرا خوش نصیب جنہوں ویکھ کے اللہ مسکران دے نے حدیث پاک چاہتا ہے مسند احمد دے اندر روایت موجود ہے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا رات دا وقت ہے تے میاں بیوی گھر آرام کرتے پہنے شوہر دی اکھ کھل گئی تہجد دی نماز دے ویلے اٹھیا اپنی بیوی تو الگ ہو گیا ادھر جناب حضرات محترم وضو بنا رہے اور نماز تہجد پر نماز تے کھڑا ہو گیا اللہ اکبر اللہ نو اتنا پیارا لگیا اللہ نو ایڈا سونا لگیا اللہ اس بندے نو ویکھ کے مسکران لگ جاندے نے اللہ اکبر میں کیا کرنا اللہ تعالی فرشتیاں نو کہندے ہون گے فرشتیو تسی تے کہندے سی یہ فساد کرے گا یہ لڑائیاں کرے گا یہ قتل و غارت کرے گا اور تکو نا میرا بندہ ساری دنیا ستی پئی ہے وہ بندہ مینوں منانے تے لگا ہوا ہے او دی بیوی او دے کول موجود ہے اونوں آرام دی بڑی ضرورت ہے مگر اونوں اپنا آرام میری عبادت نال بہت پیارا نہیں اور وہ اپنی بیوی میری عبادت نال بہت پیاری نہیں اور تکو نا میرا بندہ سجدے کرنا پیا جے ادھی رات نو اٹھیا تے میری بارگاہ چ آ گیا ہے فیصلہ پا دیا نماز تہجد پڑھیا کر نماز تہجد مومن بندے دی معراج ہے نماز تہجد مومن بندے دا تہار ہے نماز تہجد پڑھیا کر نماز تہجد پڑھنے والے اللہ خالی نہیں موڑدا نماز میں کیا کرنا نماز تہجد ایک ایسی لاڈلی عبادت ہے جڑی گل دی ضد لا لے رب کو منا لیندی جے اللہ اکبر نماز تہجد پڑھیا کنیاں پریشانیاں تے جننے غم تے دکھ وچ گھیرے بیٹھے ہو اللہ اکبر آندے ہو لو جی دعاواں قبول نہیں پیوندیاں تے معاملات حل نہیں پیوندے نماز تہجد پڑھیا کر ادھی رات نو اٹھ کے تے رب نو منایا کر اللہ اکبر بڑی عجیب گل ہے اسی جناب اپنے کماں تے مشکلاں واسطے دنیا دے چودھریاں دے تے ادھی رات جا کے دروازے کھٹکھٹا لینے انہاں دے تے پیر پھڑنے اوے کدی ادھی رات نو اٹھ کے اپنے مالک دا در بھی کھٹکھٹا لیا کر کدی اللہ دے در تے بھی آ کے سر جھکا لیا کر پھر ویکھ میرا اللہ تیریاں مشکلاں کیویں آسان کردا ہے پھر ویکھ اللہ تعالی تینوں انہاں ٹینشناں تو کیویں نجات دیندا ہے تو آندا ہی نہیں رب دے دربار اندر میرا اللہ بڑا غفور رحیم ہے میرے بھائی تو آیا کر رب دے اوے دنیا والے تینوں ایک دن دین گے 2 دن دین گے 4 دن دین گے آخر تینوں گلاں کرن لگ جان گے تینوں تکے مارن لگ جان گے تینوں تانے دین لگ جان گے تے میرا اللہ تے ہر بار کہندا وقال ربکم ادعونی استجب لکم آ جاؤ میرے بندے منگیا کر میرے کولوں جنہ دل کرے منگ لے کیونکہ دنیا دے خزانے ختم ہون والے میرے رب دا خزانہ ختم نہیں ہوندا اللہ کہندا ہے آ میرے بندے منگ میرے کولوں اللہ اکبر محبوب فرماندے نے ادھی رات نو اللہ تعالی آسمان دنیا تے آ جاندے نے آوازاں مار مار کے کہندے نے ہے کوئی میرے کول منگن والا ہے کوئی میرے کول معافی منگن والا میں معاف کر دیواں ہے کوئی اولاد منگن والا میں اولاد دے چھڈا ہے کوئی شفا منگن والا میں شفا دے چھڈا ہے کوئی میرے کول پریشانیاں تو نجات بیماری تو نجات منگن والا میں انہوں بیماری تو نجات دے دیواں مگر تو اٹھدا ہی کوئی نہیں بڑی معذرت نال ادھی رات اسی فیس بک تے واٹس ایپ تے گزار دینے تے جدوں اللہ نو منان دا ویلا ہوندا ہے اودوں خراٹے مار رہے ہوندے اور ویریا نماز تہجد پڑھیا کر نماز تہجد او میری ماں بہن گل سننا اگر گھر دے اندر پریشان تے تیرا خاوند تے نال چنگا سلوک نہیں کردا نماز تہجد پڑھیا کر میرے او بزرگو اپنیاں بیٹیاں اگر دکھی نے گھر اندر انہوں نماز تہجد دا درس دیو نصیحت کریا کرو اپنی اولاد نو اپنیاں بہو بیٹیاں نو تہجد گزار بناو جان دیو نبی پاک علیہ السلام سیدہ امی حفصہ رضی اللہ تعالی عنہا ناراض ہو گئے تے میرے نبی فرماتے نے میں حفصہ نو طلاق دے دینی ہے اللہ اکبر حضرت محترم حضرت جبرائیل علیہ السلام آ گئے
گئے. فرمایا سونیا حفصہ نو طلاق نہ دیا جے. جبرائیل میں فیصلہ کر لیا. فرمایا اللہ تعالیٰ فرما رہے ہیں حفصہ نو طلاق نہیں دینی. ٹھیک ہے جبرائیل جی میرے رب دا ڈرے میں نہیں طلاق دینا پر دس دے صحیح میری حفصہ دی نیکی رب نو ایڈی کڑی پسند آ گئی کہ اللہ نے تینوں کرا. فرمایا سونیا جدوں دنیا سو جاندی ہے حفصہ مصلے تے کھلو جاندی ہے نماز تہجد پڑھن والی. اللہ اکبر رضی اللہ تعالی عنہ پیریا او میری بہنا نماز تہجد پڑھیا کر. ویسے بھی نبی پاک نے دعا فرمائی اللہ سونیا جڑے میاں بیوی اپنا آرام چھڑ کے رات آرام پہ کر دی عورت دی اکھ کھلی انہیں اپنے خاوند نو اٹھایا چل نہ رب نو منا لئیے نہیں اٹھیا او دے چہرے تے پانی دے چھٹے مار کے اٹھایا. خاوند اٹھے انہیں بیوی نو اٹھا لیا. نماز تہجد آقا فرماندے نے رحیم اللہ سونیا اس گھرانے تے رحمت فرما دے. اللہ اس جوڑے نو رحمتاں برکتاں نال نواز دے. میرے نبی نے دعا دیتی ہے لہذا تہجد گزار بنو. اللہ تعالیٰ تہجد گزار نو ویکھ کے مسکراندا ہے. ایویں دنیا دے سامنے ٹکرا ماردا پھرنا ہے رب دی بارگاہ وچ سجدے کر کے رب کول منگیا کر. ویکھ اللہ تعالیٰ تیریاں پریشانیاں دور کردا. اور پھر میرا اللہ کتنا غفور رحیم ہے. سونیا ویرا ویکھ فیصلہ باد اندر میرا اللہ عالم الغیب ہے. اللہ نو پتہ ہے انہاں فیصلہ بادیاں سارا دن جوا بھی کھیڈیا ہے زناکاریاں بھی کیتیاں نے لوکاں دے حق بھی مارے نے ناپ تولے چ کمی بھی کیتی ہے. پر میرا اللہ کتنا غفور رحیم. سال اندر مومن آبادیا ایک راحت بھی ایسی نہیں ہے کہ اللہ پہلے آسمان تے آ کے آوازاں نہ ماردا ہوئے ہے کوئی میرے کولوں منگن والا ہے کوئی میرے کول التجا کرن والا. پر اسی بد نصیب آئی نہ رب دے دربار اندر. اللہ تے کہندا منگ میرے کولوں. اللہ اکبر. اوے رب سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لجپال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے. دن چڑھ دے تارے جی میں چھپ جاندے نے او دی زندگی چوں دکھ ایویں مک جاندے نے او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے. او جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے جی کوئی منگے تا سیو مالا مال کر دے. اونوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی. او جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے بھی کوئی منگے تا سیو مالا مال کر دے. حضرات محترم تہجد گزار نمی اللہ ویکھ کے مسکراندا ہے. لو آخری باتاں کرا سلام پیش کریے. اللہ اکبر. تیسرا خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکراندے نے. تیسرا خوش نصیب جذبہ سہار رکھن والا اگلے بندے نو ترجیح دین والا. بندے نو خود نو بھی ضرورت ہے. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. فرمایا او میرے بندے جنہاں نو خود بھی ضرورت ہوندی ہے اس دے باوجود بھی دوسریاں دے کام آندے نے. فرمایا ایسے بندیاں نو اللہ اکبر اللہ ویکھ کے مسکراندا جے. ایسے بندیاں نال بھی اللہ بڑا پیار کردا ہے. فیصلہ بادیا جذبہ سہار پیدا کر دوسرے نو ترجیح دیا کر معذرت دے نال. دوجیاں نو ترجیح تے کی جڑی اسی تے سکے ماں باپ نو ترجیح نہیں دیندے اسی تے اپنے بہن بھائیاں نو ترجیح نہیں دیندے جنہاں ساری زندگی پالیا پوسیا ہے محنتاں مزدوریاں ساڈے واسطے کیتیاں نے. او جدوں بڈھے ہو جان او دوائی دے واسطے پیسے منگ لین اسی انہاں نو گلاں سنان لگ جانے. نا ویریا انج نہ کریا کر. جذبہ سار اخے مولوی جی کی کریے حالات ہی بڑے خراب نے مہنگائی بڑی ہو گئی ہے مینوں پتہ ہے نہ گلاں دا. پر اللہ دا پیارا ہوے جڑا اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے کام آندا ہے اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے دکھ منڈاندا ہے. اللہ نو یہ بندہ بڑا پیارا لگدا جے. اللہ اکبر. ذات محترم تسی بھی احسان کرنے والے بن جو قربان جائیے
صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اندر اتنا احسار سی. حضرات محترم حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی جدوں مکے آئے نا مدینے ہجرت کر کے بیوی مکے والے نے کھو لئی, بچہ مکے والے نے کھو لیا, جائیداد مکے والے نے لٹ لیا. تے میرے نبی نے حضرت جناب حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ انہاں دا جناب بھائی چارہ قائم کر دیتا. تے میرے ساتھ فرماندے نے عبد الرحمن میرے 2 باغ کھجوراں والے مدینے اندر, ایک اللہ واسطے میں تیرے نامے لا دینا, اینو بھائی چارہ کہندے جے, اینو کہندے جے رواداری. فرمایا ایک باغ میں تیرے نامے لا دینا وا. عبد الرحمن تیری انہاں بیوی کھو لئی, 2 میریاں بیویاں, ایک نظر تینوں اجازت دینا ویکھن دی, جیڑی تینوں پسند آ جائے میں انہوں طلاق دے چھڑاں گا, تو بعد چودے نال نکاح کر لیں. اللہ اکبر. انج احسار کرتے سن صحابہ. اور قربان جائیے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دی تانوں گل سناواں, میرے عمر دی گل بھی ہونی چاہیے نا, شہادت دا موقع ہے, انہاں دناں اندر آپ دی شہادت ہوئی ہے. سیدنا حضرت عمر رضی اللہ عنہ اتنا احسار, جدوں جناب بیت المقدس فتح کرنے واسطے انہاں نال گل کرنے واسطے جا رہے, اپنا غلام نہارے تے سواری تے جا رہے نے. تے غلام او غلام ہے, اے 22 لاکھ مربع میل دا بادشاہ ہے. کہن لگے گل سن جوانہ, میں بھی سواری تے بیٹھنا ہے, تو چلے چلنا ہے, جدوں تو تھک جائیں گا ادوں تو سواری تے آ جانا ہے تے میں پیدل چل. او نہیں جی جناب آقا جی تسی تے بادشاہ ہو, تسی تے سردار ہو, تے چنگی گل نہیں, میں غلام ہوں, میرا کام ہی چلنا ہے تہاڈی سواری دی مہار. فرمایا نہیں نہیں, اے او جہلیت دے دور والے بادشاہ کردے سن, اسی اہل ایمان ہاں, اسی احسار کرن والے. ضرورت مینوں ضرور ہے سواری تے سفر کرن دی, پر احسار کرنا ہے نا, کچھ دیر تو سواری تے ہوئی, کچھ دیر میں سواری تے ہوواں. کیسے جد میں احسار کرنے والے. اللہ اکبر. حضرت محترم کون عمرے کون عمرے, مینوں ایک بچہ جدوں میں آیا نا وہ جناب ریکویسٹ کر رہا سی بار بار, حضرت عمر رضی اللہ عنہ دی شان تے کوئی نظم ضرور سنایا جے. چلو میں تانوں ترانہ سناواں تے پیا. عمر کون ہے, عمر کون ہے, عمر مراد نبی ہے, عمر دماد علی ہے, عمر مراد نبی ہے, عمر دماد علی ہے. ستا انج محبوب دے نال عمر جویں پھل دے نال کلی ہے, عمر مراد نبی ہے. آقا نو سر انتظارا عمر جے آوے آن بہارا, عمر جے آوے آن بہارا, آیا نقد جواب دعا دا عمر, اج خوشیاں منائیاں رل یارا, آیا رو رو یار دے قدماں وچ کرو معاف جڑی گزری ہے, عمر مراد نبی ہے, عمر دماد علی ہے. عمر نو دتا روب الہی, عمر تو ڈر دے اج بھی سبائی, عمر تو ڈر دے اج بھی سبائی. ٹوٹ زور گئے شاہ زوراں دے, کئی بادشاہاں دی کمر نوائی, ٹوٹ زور گئے شاہ زوراں دے, کئی بادشاہاں دی کمر نوائی. جا پوچھ ایران دے بھنگیاں نو, جا پوچھ ایران دے بھنگیاں نو, کیویں مار عمر دی پئی ہے, عمر مراد نبی ہے. بات دور نہ چلی جاوے. حضرات محترم احسار کرنے والے نو بھی ویکھ کے اللہ مسکران دے. صحیح بخاری حدیث آندی ہے, نبی پاک کول مدینہ طیبہ دے اندر ایک مہمان آیا, کہندا اللہ دے نبی جی مینوں بھوک بڑی لگی ہے, کھانا کھلاؤ. تے مدینے چ قید پہ آیا ہے. حضور نے فرمایا جاؤ میرے صحابہ میرے گھروں پتہ کرو نا, اس مہمان نو کھانا کھلائیے. اللہ دی مرضی مدینے اندر قید پہ آئے, نبی پاک دے گھروں کھانا نہ لبیا. تے میرے نبی نے فرمایا کون ہے جوان جڑا اس مہمان نو کھانا
کھلائے. حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ کہنے لگے سونے محبوبہ مینوں حکم کرو میں لے جانا اجازت دیو میں نو کھانا کھلانا. لے کے چلے گئے گھر دے اندر. اللہ اکبر ذات محترم تے جا کے اپنی بیوی نو آکھیا فرمایا میری زوجہ محترمہ اج میں کلا نہیں میرے نال مہمان بھی آیا ہے جلدی کر کھانا تیار کر آپ مہمان نو کھانا کھلائیے. تے بیوی کہنے لگی اللہ دے بندیو تانوں پتہ ہے نا اس باب دا مدینے قید پیا تے گھر ساڈے بھی راشن کوئی نہیں حالات سارے دے اس طرح دے بڑے ہوئے نے پر میں تے بڑے شوق نال مہمان لے کے آیا بڑے چاواں نال لے کے آیا. فرماندیاں نے کھانا کوئی نہیں تھوڑا جہا کھانا ہے میں سوچیا میرا خامد تے میں بھوکے سو کے گزارا کر لیں گے تے بچے دو دو لقمے کھا لین گے. فرمایا کوئی گل نہیں میری زوجہ اج بچیاں نو بھی بھوکیاں سلا دے مہمان بھوکا نہیں جانا چاہیے اپنی ضرورت دے باوجود دوسرے دے کام آنا اسی سکیاں دے نہیں آندے اے مہمان آئے فرمایا بھوکا نہیں. تے ماں نے مثال قائم کر دیتی اپنے بچیاں نو تھپکیاں دے کے لوریاں دے کے بھوکیاں سوا دیتا ہے تے مہمان نو کھانا کھلا رہی ہے. دسترخوان تے کھانا لا دیتا گیا تے دیوا بند کر دیتا گیا بغیر روشنی دے اندھیرے اندر. نبی پاک دا یار اب منہ میں ہلائی جا رہے ہیں مہمان کھانا کھائی جا رہے ہیں. کھانا کھا لیا صبح فجر دی نماز دا وقت ہویا مسجد نبی چ چلے گئے تے میرے نبی اپنے یار نو ویکھ کے مسکران لگ پے تبسم فرمایا تے صحابی رسول دے دل چ گل گئی انج لگدا ہے اللہ دے نبی نو اللہ تعالی نے دس دیتا ہے میں مہمان دی چنگی خدمت نہیں کیتی سونیا معاف کریا جے میرے کول چنگی خدمت نہیں ہو سکی اسی تے ایک دن کسے نو کھلا لئیے نا تے 6 مہینے تانے مارنے او یار تو ساڈے اگے بولنا ساڈے گھروں کھا کے ساڈا کھا کے ساڈے اگے بولنا کیسا میرے نبی دا یار ہے آپ بھوکا رہیا ایدی بیوی بھوکی رہی ایدے بچے بھوکے رہے مہمان نو کھانا کھلایا آندا سونیا خدمت چنگی نہیں کر سکیا تیرے محلے چ کنے یتیم بھوکے سو جاندے نے کنیاں بے باتا بھوکیاں سو جاندیاں نے. اللہ اکبر فرمایا سونےو تے میرے نبی فرماندے طلحہ او یار انج دیاں گلاں نہ کر. حضرت ابو طلحہ رضی اللہ عنہ فرمایا ابو طلحہ تو تے تیری بیوی نے رات جڑا جذبہ سار وکھایا ہے رب نو اتنا پسند آیا ہے زمین تے میں کلا نہیں پیا مسکراندا تانوں ویکھ کے تے آسمان تے اللہ بھی مسکرائی جاندا سی. احسار کرنے والے نے بھی ویکھ کے اللہ مسکراندا ہے اور حضور فرماندے نے اللہ اونوں بھی ویکھ کے مسکراندا ہے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نو کھول دیندا ہے. اللہ دے رستے خرچ کرن والا اللہ ویکھ کے مسکراندے نے او میرے فرشتیو ویکھو میرے بندے مال بڑی محنت نال کمایا بڑی محنت بڑی مشقت نال کمایا مال انہوں پیارا بڑا ہے پر میرے رستے چ دین لگا کدی نہیں سوچیا ہے اب میں انہوں دے ہی جانا ہوں میرے رستے لٹائی جانا. جتنے فراخ دل ہو گے اللہ دے رستے چ مال خرچ کرو گے اللہ تانوں ہور زیادہ دے گا اور اللہ تعالیٰ تانوں ویکھ کے مسکران لگ جان گے. لہذا دین دے کماں تے مدارس تے مساجد تے یتیماں تے مسکیناں تے غریباں تے ضرورت منداں تے دل کھول کے خرچ کریا کر اللہ گھاٹا بھی نہیں پین دے گا تے اللہ تینوں ویکھ کے مسکران لگ جائے. صحابہ تے اللہ ایویں راضی نہیں ہویا انہاں پئی مال بھی اللہ دے رستے قربان کیتے انہاں جاناں بھی اللہ دے رستے قربان کیتیاں. اللہ احسار کرو اللہ تینوں ویکھ کے مسکرائے گا. لو میں گل انہاں لفظاں تے مکا دیاں تواڈے سامنے. اللہ اکبر انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے. انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے. حبشی نو ویکھ لو حیرانی جے ڈولیا بل دے انگاریاں تے ہولی نے جے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے. تائیوں رب آقا دے اشاریاں تو قربان ہو گئے نبی دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے. گھر بار دینی تو وار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. اور آخری جملہ تے بڑا ہی پیار والا جملہ اے جملہ سن کے مومنہ دے سینے چ
ٹھنڈ پی جانی ہے، مومنا دے سینے ٹھار جانے نے تے کئیاں دے سینے سڑ جانے نے۔ جملہ ایڈا وڈا جے توجہ کرے آجے، اے سفران دے وچ جن موٹیاں تے چایا ہے، سفران دے وچ جن موٹیاں تے چایا ہے، سب مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے، سب مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے۔ جملہ آگیا جے جنہیں سینہ ٹھار دینا تو اڈا، سفران دے وچ جن موٹیاں تے چایا ہے، سب مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے۔ آج بھی ہو آقا جی دے نال سدنے، آج بھی ہو مدنی دے نال سدنے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ وآخر دعوانا